ضعیف زخمی علی دے چن جاوا پتر کو ہے کیو چایا گن ہے آیا تائیں پہنچایا ضعیف زخمی علی دے چن جاوا پتر کو ہے کیو چایا ضعیف زخمی علی دے چن جاوا پتر کو ہے کیو چایا چوایا زخمی علی دے چن جاوا پتر کو ہے کیو چایا ضعیف زخمی علی دے چن جاوا پتر کو ہے کیو چایا